نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا محمد رسول الله صلی اللہ علیہ وسلم۔ اللہ جل شانہ و امن والہ دی حمد و ثنا دے بعد درود نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی آیت دا نشان 95 نمبر ہے، سورۃ الانبیاء 17واں سپارہ ہے۔ ہفتے والے دن اساں جڑی گل پڑھی سی یہ سی کہ اللہ فرمایا کہ ہر ایک دا کوئی بھی چنگا کام جیڑا ہے وہ قبول کیتا جاوے گا، بشرط یہ کہ بندہ کی ہوئے مومن ہوئے، بندہ کی ہوئے مومن ہوئے۔ ہر ایک دا نیک عمل قبول کیتا جاوے گا بشرط یہ کہ بندہ مومن ایمان والا ہوئے۔ اگلی آیت وَحَرَامٌ عَلَىٰ قَرْيَةٍ أَهْلَكْنَاهَا أَنَّهُمْ لَا يَرْجِعُونَ۔ اور فرمایا کہ ناممکن ہے اس بستی لئی جس نو اساں برباد کر دیتا کہ اس دے بشندے پھر لوٹ کے آن۔ حتی اذا فتحت یاجوج و ماجوج وَهُم مِّن كُلِّ حَدَبٍ يَنْسِلُونَ، یہاں تک کہ جب کھول دیے جائیں گے یجوج اور ماجوج۔ یجوج ماجوج دے متعلق اسی پیچھے سورۃ کہف دے اندر ڈیٹیل دے نال گل پڑھ کے آئے ہیں کہ وہ کی قوم ہے تے پھر وہ کی کرن گے۔ وَهُم مِّن كُلِّ حَدَبٍ يَنْسِلُونَ، اور وہ ہر بلندی تو بڑی تیزی دے نال نیچے اترن گے، تے پھر معلوم ہوئے گا کہ انہوں نے جیڑا ہے نا تباہی کرنی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا کہ جدوں انہوں نے آزاد کیتا جائے گا یجوج ماجوج نو، تے وہ پہاڑیاں نے نا، پہاڑیاں دے بیک سائڈ وال نے اگے انہوں دے شیشے دی دیوار پگھلا کے چھوڑ دیتی ہوئی ہے، تے وہ پہاڑیاں تو جدوں نیچے اترن گے تے پھر اللہ فرماندے نے کہ میداناں دے اندر وسطیاں دے اندر چلے جان گے تے خون ریزیاں دی اخیر کر دیں گے۔ اللہ اکبر کبیرہ۔ اور خون دا بازار وہ گرم کر دیں گے، اتھوں تک کہ جناب ہر پاسے ہنیر مچا دیں گے، جیڑی چیز لبے گی کھائی آن گے، ماری آن گے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا کہ وَاقْتَرَبَ الْوَعْدُ الْحَقُّ فَإِذَا هِيَ شَاخِصَةٌ أَبْصَارُ الَّذِينَ كَفَرُوا، قریب آ گیا ہے سچا وعدہ تو اس وقت تاڑے لگ جان گیاں نظراں انہاں لوگاں دیاں جنہاں نے کفر کیتا۔ یا ویلنا قد کننا فی غفلۃ من ھذا بل کننا ظالمین، تے وہ کہن گے صدیف اسی تے غافل رہے اس امر تو بلکہ اسی ہی ظالم سا۔ بل کننا ظالمین، اسی کی سا؟ بھئی اسی تے ظالم سا، اپنے آپ تے ظلم کر دے رہے ہیں۔ اللہ دا وعدہ سچا سی، عذاب آ گیا۔ انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم انتم لہا واردون، اے مشرکو انکم وما تعبدون، تسی جنہ
بتاں دی عبادت کردے ہو پے اللہ تعالیٰ نو چھڈ کے حاسب جہنم تسی سارے جڑا ہے نا جہنم دا ایندھن ہوو گے، جہنم دا بالن ہوو گے، انتم لہا واردون، اور اس دے اندر تسی داخل کیتے جاؤ گے۔ اور فرمایا کہ جہنم ایسی جگہ ہے، اتنے مشرکین نو دسیا جا رہا ہے کہ جنہ پتھراں دی تسی عبادت کردے ہو اللہ تو علاوہ، اے پتھر بھی جہنم دا ایندھن نے، جہنم دا بالن نے، لہذا جڑے اپنے آپ نو جہنم کولوں نہیں بچا سکدے انہاں نے تانوں کیویں بچا لینا ہے۔ اس جگہ دے اتے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک فرمان بھی ہے۔ ایک بندہ سی تے اس نے جناب جدو اے آیت سنی تے وہ آخدا ہے کہ ویکھو جی جناب عیسیٰ تے جناب عزیر علیہ السلام دی بھی تے لوکی عبادت کردے نے نا، تے وہ بھی جہنم وچ جان گے، نعوذ باللہ من ذالک۔ تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آپ فرمایا کہ نعم کل من احب ان یعبد من دون اللہ فہو مع من عبدہ، فرمایا کہ ہر او آدمی جن نے یہ پسند کیتا کہ اللہ تو علاوہ او دی پوجا کیتی جاوے، او دی عبادت کیتی جاوے، فرمایا او بندہ جہنمی ہوئے گا، او بندہ جہنمی ہوئے گا۔ تے جناب عیسیٰ علیہ السلام تے جناب عزیر علیہ السلام تے لوکاں نو راہ راست دسن آئے سن، نہ کہ اپنی عبادت وال مائل کرنا آئے سن۔ اج دے اگر عیسائی انہاں دے متعلق کچھ ایسی سوچ غلط رکھتے ہیں جس طرح دی پہلا کفار دی سی، تے انہاں دے اپنے عقیدے وچ غلطی ہے، پھر اللہ دے قرآن وچ تے کوئی کمی پیشی نہیں نہ ہے۔ اللہ نے تے ہر چیز نو وضع بیان کر کے دس دیتا ہے کہ وہ میرے بندے نے۔ لو کان ہؤلاء آلہۃ ما وردوہا وکل فیہا خالدون، سوچو اگر یہ خدا ہوندے تے نہ داخل ہوندے جہنم دے اندر، اور جھوٹے خدا اور انہاں دے پجاری اسی سارے نو اس دے اندر ہمیشہ رکھاں گے۔ کس دے اندر؟ جہنم وچ۔ لہم فیہا زفیر وہم فیہا لا یسمعون، اور وہ جہنم دی شدت عذاب دے اندر چیخن گے، آوازاں مارن گے، اور انہاں نو اور کچھ بھی سنیا جا سکدا نہیں ہے۔ یعنی کہ میں ایک دفعہ حدیث مبارکہ نو پڑھ دیا ہویا مطالعہ کردیا پڑھیا ہے کہ نبی دو عالم صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جہنم دا عذاب اتنا سخت ترین عذاب ہوئے گا، اللہ سب نو محفوظ رکھے، سارے بولو آمین۔ اللہ سانو سب نو جہنم دی آگ تو جہنم دے عذاب تو محفوظ رکھے، اور حضور دی معیت دے اندر حضور دے غلامان دے اندر ساڈا بھی شمار فرمائے، آمین۔ نبی دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ جہنم دے اندر جڑے لوگ ہون گے نا کفر کرن والے، انہاں نو جہنم چ جدوں سٹیا جائے گا تے ایک صندوق دے اندر انہاں نو بند کر دیتا جائے گا، پھر اس دے اندر اگ نو جلا دیتا جائے گا، اس اگ دے اندر وہ بندہ سڑدا بھجدا ہوئے گا، چیخو پکار کرے گا۔ فرمایا انہوں کوئی دوسرا عذاب وچ نظر نہیں آئے گا، انہوں یہی لگے گا شاید میں کلے نو ہی عذاب ہو رہا ہے، اتنا دردناک ترین عذاب ہے۔ فرمایا تاکہ اتھوں تک ایک بندے نو گرج ماری جائے گی، اس دا سارا بدن ریزہ ریزہ ہو جاوے گا، سارا بدن بکھر جاوے گا، ہڈیاں وکھریاں، ماس وکھرا، سارا بدن علیحدہ ہو جاوے گا۔ تے فرمایا پھر او دا جسم سلامت کیتا جاوے گا، تے پھر انہوں گرج ماری جاوے گی، پھر او دا بدن، یعنی کہ انہیں سخت ترین عذاب۔ دعا کریا کرو کہ اللہ سانو جہنم تو نجات عنایت کرے اور جنت دے اندر جگہ عطا فرمائے، اور جنت الفردوس وچ اور حضور دی معیت دے اندر جگہ نصیب فرمائے، آمین بجاہ بالنبی الامین۔ الصلاۃ